بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جڑا اللہ ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، لجپال، غوث اعظم، علی کل شیء قدیر، فعال لما یرید۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ رب العزت دی ذات پاک ازل تو کلی ہے، ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی، شہنشاہی، حکمرانی اور سلطانی ہوئے۔ انگنت لا تعداد، بے حد و حساب درود و سلام امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، مکی مدنی سرکار، جگاں دے پیر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمتاں والی برکتاں والی ذات واسطے۔ حضرات محترم، جس مقام عالی شان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا 30واں پارہ، سورت دا نام ہے سورت التکویر۔ اس دیاں 2 آیات میں تساں احباب دے سامنے پیش کیتیاں نے۔ اللہ دے حضور دعا ہے اللہ رب العزت اج دے اس خطبہ جمعۃ المبارک دی حاضری اور تساں احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور جس طرح اسی اتھے کٹھے بیٹھے ہیں اللہ پاک اسی طرح سانو بغیر حساب دے جنت الفردوس وچ کٹھیاں فرمائے۔ موضوع پچھلے جمعے جو میں دسیا وہ یہ سی کہ سیدنا حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام دا سمندری یا دریائی سفر اور انہاں دی ملاقات۔ ارادہ بھی یہی سی، لیکن ایک سانحہ جو ملک پاکستان دے اندر ہویا ہے، میاں والی دے علاقے دے اندر، اس سانحے دی وجہ تو جو متفقہ فیصلہ علماء دا ہویا کہ لوگاں دے دلاں دے اندر اس چیز دی قدر ہونی چاہیے ہے، لوگاں نو اس چیز دا دسنا چاہیے کہ اے جہلیت دے کم نے اور کبیرہ گناہ نے، تو اس دی مناسبت دے نال پھر عنوان نو کچھ چینج کیتا ہے۔ اگلے جمعے انشاءاللہ وہی عنوان بیان ہوئے گا۔ اس جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اپنیاں بیٹیاں نال پیار، تو انشاءاللہ بہت ہی سبق آموز بھی یہ بیان ہے اور دلچسپ بھی ہے یہ بیان۔ شاید کہ کسی دے دل دے اندر نرمی آ جائے، کسی ویر دے دل چ نرمی آ جائے، وہ اپنیاں بہناں نال نرمی کرن لگ پے، کسی باپ دے دل چ نرمی پیدا ہو جائے، وہ اپنیاں دھیاں نال شفقت والے معاملے کرن لگ پے۔ اللہ پاک سانو نرمی پیدا کرن دی توفیق نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بحیثیت والد اپنیاں بیٹیاں نال بڑا پیار کردے سن، اور یہ بات یاد رکھنا، جتنے بھی انبیاء گزرے نے نا، زیادہ تر انبیاء جڑے سن وہ بیٹیاں دے باپ سن۔ اللہ نے انہوں نے بیٹیاں عطا فرمائیاں سن،
نبی شعیب نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں، نبی لوط نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں۔ باقی تو بات دی بات ہے ساڈے سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھی اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہ بیٹیاں نال پیار کر کے نا محبت کر کے دس دیتا ہے کہ جو بیٹیاں باپ نال شفقت کردیاں نے باپ دی خاطر، باپ دے دکھ سکھ دی ساتھی، جو بیٹیاں ہوندیاں نے وہ بیٹے نہیں ہوندے۔ اللہ اللہ، میں چاروں بیٹیاں دے حوالے نال گزارش کرانگا، نبی پاک دا چاروں بیٹیاں نال پیار دے حوالے نال تھوڑا تھوڑا میں ذکر کرانگا، تاکہ ساڑھے دلوں دے اندر یہ بات بیٹھ جائے، یہ چیزاں جاہلیت دیاں ختم ہو جان، بیٹی دے نام تو نفرت اور بیٹی دے نام نو نحوست سمجھنا اور بیٹی دے نام سن کے ہی پارا پارا ہو جانا، اس سے اندر آ جانا اور اپنی بیوی نو قتل دیاں اور دھمکیاں دین لگ پینا، یہ جاہلیت دیاں باتاں تو ساڑی جان چھوٹ جائے، اور ساڑھے دلہ اندر جمیں سونے پیغمبر دے دل اندر اللہ نے 4 بیٹیاں دی محبت پائی، اللہ ساڑھے دلہ جی بیٹیاں دا پیار پا دے۔ پتہ نہیں کیویں انہاں لوگاں دا دل کردا ہے بیٹیاں نو دکھ پہنچان تے، بیٹیاں نو تنگ کرن تے، بیٹیاں نو مارن تے، کیویں ویران دا دل کردا ہے بیٹیاں نو بھیناں نو جھڑکا مارن تے۔ میں بذات خود میری بیٹی ہے، میری وائف انہوں بولنا لگے نہ جھڑک مارن لگے تو میں فوراً روک دینا، میں کہا انہوں نہ جھڑکا مارے، ساڑھے کول مہمان ہیں، یہ تے مہمان نے ساڑھے کول، کوئی 17 سال دی مہمان، کوئی 18 سال دی مہمان، کوئی 19 سالہ دی مہمان، کوئی 20 سالہ دی مہمان، یہ مہمان نے زندگی گزار کے نہ ٹر جانا اگلے گھر جتوں ماں باپ جنی دیر تک باپ دے گھر رہندیاں نے نا تے سارے یہی آندے نے، نہ انہوں کو شک ہوئے نے اپنے گھر ٹر جانا ہے، انہیں اپنے گھر ٹر جانا ہے۔ جدو شادی ہو جاندی اگلے گھر ٹر جاندی ہے نا تے کبتیاں سساں جدو مل جاندیاں تے وہ پتہ کیا آندیاں نے، انہوں اپنے پیو دا گھر نہ سمجھی، انہاں تیاں دا گھر ہی کوئی نہیں ہوندا، اینجی زندگی گزار کے ٹر جاندیاں تے کم از کم وہ 16 17 18 19 20 سال تے انہاں نو پیار نال گزارن دیو نا ویرو بزرگو، او سال تے انہاں نو گزارن دیو نا سکون نال آرام نال باپ دی سایہ شفقت دے تھلے اور ویران دے جناب سایہ بازو دے شفقت دے تھلے ایمان نال زندگی گزارن، شان نال زندگی گزارن، شوکت نال زندگی گزارن۔ اللہ پاک منو تے توانو بیٹیاں نال تے ہمشیرہ نال پیار کرن دی محبت کرن دی توفیق دے۔ اللہ پاک دے قرآن دے غور کرنا، اختیار تے میرے مالک دے، بیٹے دے دے بیٹیاں دے دے، میرے مالک دے اختیارات نے، یہ دے اندر کسے عورت دا کوئی قصور نہیں کہ انہیں بیٹی کیوں پیدا کر لئیے، انہیں بیٹا پیدا کرنا سی بیٹی کیوں پیدا ہو گئی ہے، بیٹیاں بیٹیاں پیدا کری جاندی ہے، میرے مالک دے اختیار نے۔ قرآن سننا اللہ پاک دا آوازم دیئے، اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ اللہ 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 فرماندے نے آسمان تے زمین دی بادشاہت میرے اختیار دے اندر ہے، میں زمین و آسمان دا بادشاہ، یخلق ما یشاء، جو میں چاہواں زمین و آسمان دے درمیان پیدا کر سکنا میرے اختیار نے۔ یہب لمن یشاء اناثا، یار تینوں کیوں انہاں بیٹیاں نال اختلاف ہے، کیوں نفرت ہے؟ اللہ پاک نے ذکر کیتا تے
پہلے بیٹیاں دا کیتا ہے پھر بعد وچ بیٹیاں دا ذکر کیتا ہے۔ اللہ دے ہاں بھی بیٹیاں عزت والیاں نے، اللہ دے ہاں بھی بیٹیاں شان والیاں نے۔ اللہ پاک نے بیٹیاں نو بیٹیاں تو پہلے ذکر فرمایا ہے، یَغَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَیَغَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ۔ اللہ جنو چاہے بیٹیاں بیٹیاں عطا فرما دے، اے میرے اللہ پاک دے اختیار نے۔ اللہ جنو چاہے بیٹے بیٹے عطا فرما دے، اے بھی میرے اللہ پاک دے اختیار نے۔ تے اللہ پاک او یزوجہم ذکرانا و اناثا، اللہ چاہے جنو مرضی بیٹے بیٹیاں رلا ملا کے دے دے، اے اللہ پاک دیاں مرضیاں نے۔ تے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ میرے اللہ دے اختیار نے، خامد بھی صحیح سلامت ہے، بیوی بھی صحیح سلامت ہے، تندرست ہے۔ میرے اللہ دیاں مرضیاں نے کچھ بھی نہ دے وے، اے میرے اللہ پاک دے اختیار نے۔ اللہ جان دے نے علیم قدیر، اللہ پاک بہتر جان دے نے کنوں کدوں عطا کرنا ہے، کنوں کیڑی چیز عطا کرنی ہے، کنوں کس حالت دے وچ رکھنا ہے، کیڑے انسان نو کس حالت دے وچ رکھنا ہے، میرے اللہ بہتر جان دے نے۔ تے قدیر اللہ پاک ہر چیز تے قدرت رکھن والے۔ اے مت کوئی سمجھے جنوں اللہ نے بیٹیاں دتیاں نے کہ اللہ بیٹا نہیں دے سکدا، جنوں اللہ نے بیٹے دیتے نے تے اللہ بیٹیاں نہیں دے سکدا۔ اللہ نے بیٹے بیٹیاں رلا کے دیتے نے تے جنوں اللہ نے کچھ بھی نہیں دیتا ہوئے مت سمجھے کہ اللہ پاک دے کول اختیار نہیں۔ ہر چیز دی قدرت تے ہر چیز دا اختیار میرے اللہ پاک دے کول نے۔ تیاں دیوے پت دیوے اس دی رضا، کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا۔ کیوں جی گل ٹھیک ہے نا؟ یہ میرے مالک دے اختیار نے۔ دیا دیوے پت دیوے اس دی رضا، کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا، کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا۔ اتیاں پت موتی لوگو انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ والو بندے آ تو ناتا توڑے آ، اللہ والو بندے آ تو ناتا توڑے آ، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اکھاں وچ موتی جڑے، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تھوڑی جی آواز کھولو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں، 4 بیٹیاں عطا فرمائیاں۔ پہلی بیٹی دا نام حضرت زینب رضی اللہ تعالیٰ، دوسری بیٹی دا نام حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، تیسری بیٹی دا نام حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، چوتھی بیٹی دا نام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، اور 2 بیٹے اللہ پاک نے سیدہ خدیجہ دے بدن چوں تے 4 بیٹیاں اللہ پاک نے عطا فرمائیاں۔ میرے مالک دیاں مرضیاں نے نا بیٹے تے بچپن اندر ہی اللہ پاک نو پیارے ہو گئے، اور انہاں بیٹیاں 4 بیٹیاں نے جوان ہویاں نے، شادیاں ہویاں نے، اللہ پاک نے بال بچہ بھی عطا فرمائے۔ لیکن نبی پاک
پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بیٹے دتے تے ضرور، لیکن بیٹیاں نے جوانیاں نہیں مانیاں۔ جدو بار لوگاں دے اندر نبی پاک تبلیغ کر دے، واز کر دے، نبی پاک توحید دا درس دیندے، لوگ نبی پاک نو تانے مار دے، مینے مار دے، لوگ نبی پاک نو دیوانہ کہندے، نبی پاک مایوس ہو کے گھر وچ تشریف لے آندے، اگوں نبی پاک دیاں معصوم بیٹیاں نبی پاک نو تسلیاں دیندیاں، نبی پاک دیاں معصوم بیٹیاں نبی پاک نو تسلیاں دیندیاں، بعض دفعہ تے انج کہہ دیندیاں سن ابو جی لازمی ہے کہ تساں باہر ہی جا کے لوکاں نو آواز کرنا ہے، ابو جی جیڑی گل بات ہوئے سانو کہہ لیا کرو، اسی اوف بھی نہیں کراں گیاں، ابو جی سانو ہی تبلیغ کر لیا کرو۔ اگر باہر نبی پاک نے تبلیغ واسطے جانا ہے، توحید دی دعوت دینی تے لوگاں نے پتھر مارنے، نبی پاک دے جسم اطہر تے زخم لگ جانے، نبی پاک نے گھر وچ آنا نا، نبی پاک دیاں انہاں بیٹیاں نے نالے اکھاں چوں آنسو نکلنے نہ چھم چھم، تے نالے نبی پاک دے زخماں تے روح رکھ رکھ کے پھبے رکھ رکھ کے نبی پاک دے زخم نو ٹھیک کرن دی کوشش کرنی۔ یار بیٹیاں تے ہے ہی پیار والیاں، یار بیٹیاں تے ہوندیاں سکون دا باعث ہے، اگر بیٹی دی اچھی پرورش کیتی جائے نا، بیٹی سکون دا باعث ہے، رحمت دا باعث ہے، اطمینان دا باعث ہے۔ یار میں نا بڑی وری تجربہ کیتا ہے، بڑی وری تجربہ کیتا ہے، جنہ بیٹیاں باپ لئی تڑپ دیاں رہندیاں نے نا، جنہ بیٹیاں باپ دا چہرہ ویکھن نو ترس دیاں نے، انہیں کدی بیٹے میں ترس دے نہیں ویکھے، بیٹے کدی بھی انہیں نہیں تڑپ دے باپ تے ماں دی زیارت لئی، جنیاں بیٹیاں تڑپ دیاں ویکھیاں نے، انہاں بیٹیاں نال پیار کریا کر، محبت کریا کر۔ نبی پاک دی بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ، نبی پاک نے دا نکاح کر دیتا ہے، شادی کر دیتی ہے ابو العاص تے نال، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دا بھانجا لگدا ہے ابو العاص، نبی پاک نے شادی کر دیتی ہے، شادی زینب رضی اللہ تعالیٰ عنہ دی ہو گئی ہے۔ نبی پاک مکیوں ہجرت کر کے مدینے چلے گئے، مدینے جدو نبی پاک ہجرت کر کے گئے نا، تے اس تو بعد کافراں دے نال سب تو پہلی جیڑی جنگ لڑی گئی ہے جنگ بدر ہوئی ہے۔ جنگ بدر دے اندر نبی پاک دا دماد جیڑا کافراں دی طرفوں شامل ہے، ہجے ابو العاص مسلمان نہیں ہویا، نبی پاک دے سامنے آیا لشکر دے سامنے، ابو العاص کافران دی طرفوں لشکر چ شامل ہو کے آیا ہے، نبی پاک دے سامنے آیا ہے، جنگ ہوئی ہے، جنگ تو بعد 70 نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے 70 کافر مارے، 70 کافر جڑے نے انہاں نو جناب قیدی کر لے آئے، تے انہاں قیدیاں دے اندر نبی پاک دا دماد ابو العاص بھی قیدی ہو کے آ گیا۔ جلو موڑ دیو باسیو، داستان جیڑی ہے نا بڑی پیار تے محبت نال سنن والی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مشورہ منگیا، نبی پاک فرماندے نے میرے صحابہ اے جڑے قیدی نے کافر انہاں نال کی سلوک کرنا چاہیے، انہاں نال کس طرح دا رویہ اختیار کرنا چاہیے۔ نبی پاک نے جدو مشورہ منگیا، کسے نے کوئی مشورہ دیتا، کسے نے کچھ مشورہ دیتا، لیکن میرے سونے پیغمبر رحمت للعالمین پیغمبر نے نبی پاک فرمان لگے میرے صحابیو، اے جڑی ابو بکر دی رائے نا اے بہتر مینوں لگ دیئے کہ انہاں کولوں فدیہ لے کے تے انہاں نوں آزاد کر دیتا جائے۔ نبی پاک کہن لگے ٹھیک ہے، اپنا اپنا فدیہ لے آؤ تے منو فدیہ دے کے تے آزاد ہوندے جاؤ۔ اللہ اللہ اللہ، ابو العاص نے پیغام بھیجیا اپنے بھائی دے ہاتھ، پیغام بھیجیا زینب رضی اللہ تعالیٰ عنہ تک پیغام پہنچیا۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ
دے کولوں اپنے خامد نو آزاد کران لئی گھر دے اندر کوئی دولت ہی نہیں، ایک ہار گھر دے اندر جڑا ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے شادی دے وقت تحفہ دیتا ہے ماں جی زینب نو رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو العاص دا بھائیو ہار لے کے نا تے نبی پاک دے صحابہ کو لا گیا، نبی پاک نو انجا کے ہار پیش کیتا، او جلو موڑ دے او باسیو غور کرے آجے غور کرے آجے، جدو نبی پاک نے اس ہار نو پکڑے ہے تے نبی پاک میں تے روایت اندر پڑھے ہے صحیح بخاری دی حدیث پاک ہے، نبی پاک نے جدو اس ہار نو پکڑے آنا نبی پاک دیاں اکھاں چو چھم چھم آنسو نکل آئے، نبی پاک دیاں اکھاں جو آنسو نکل آئے، نبی پاک نو اسے وقت یاد آ گیا، نبی پاک نو خدیجۃ الکبریٰ یاد آ گئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو مخاطب کر کے آندے نے میرے صحابیو اگر تھوڑی اجازت ہوئے تے آہار جڑا میری بیٹی نو خدیجہ نے تحفہ دیتا سی اے میں ہار بھی واپس کر دیاں، میری بیٹی دا تحفہ ہے تے میں ابو العاص نو بھی بغیر فدیے تو واپس کر دیاں، تھوانو کوئی اعتراض تے نہیں؟ نبی پاک دے صحابہ فرماندے نے اللہ دے نبی جی سانو کوئی اعتراض نہیں، تے نبی پاک کہن لگے ٹھیک ہے ابو العاص تو آزاد ہے، تے نبی پاک فرماندے نے ابو العاص ایک میری گل لے جے من لوے، ابو العاص میرا دل میری بیٹی زینب تو بڑا ہی اداس ہے، میرا دل میری بیٹی زینب تو بڑا ہی اداس ہے، مکے جاویں نا تے جا کے میری بیٹی زینب نو مدینے بھیج چھڑی، میرا دل کردا ہے میں اپنی بیٹی زینب نال مل لواں، میرا دل کردا ہے میں اپنی بیٹی زینب نو اپنے سینے نال لا لواں، میرا دل کردا ہے میں اپنی بیٹی نال چند باتاں پیار تے محبت دیاں کراں۔ ابو العاص کہندا ٹھیک ہے اللہ دے نبی میں بھیج چھڑاں گا۔ ابو العاص مدینے و مکے گئے، جا کے حضرت زینب نو بھیج دیتا، حضرت زینب دا دیور بھی نالے، ابو العاص دا بھائی نالے آ رہے نے، رستے دے اندر آندے حبار بن اسود ہجے مسلمان نہیں سی ہوئے، ایدی نگاہ پہ جاندی ہے نبی پاک دی بیٹی جا رہی ہے، یارے نہ بیٹیاں دا قصور تے کوئی بھی نہیں سی، صرف اے نہ دے بابے دا قصور سی کہ انہ دا ابو نبی پاک توحید دی دعوت دیندے سن، انہاں نو جنگے بدر دے اندر قتل ہون والے کافراں دا دکھ بڑا، حبار بن اسود اگے بڑے ہے، نیزہ مار دے، نیزہ مار کے بیٹی زینب دے پیٹ وچ نیزہ مار دے، نیزہ وجن دی وجہ تو جڑی زینب رضی اللہ تعالیٰ عنہ نے زخمی ہو کے سواری تو نیچے گر جاندیاں نے تے بے پیٹ دے وچ بچائے حمل ضائع ہو جاندہ ہے، بی بی زینب رضی اللہ تعالیٰ اپنے بدن دے اپنے دوپٹے تے کپڑے نال پیٹ نو بن کے سواری تے سوار ہو جاندے، نبی پاک نے اگوں صحابہ کرام نو بھیجے ہے استقبال واسطے، صحابہ کرام لے کے نا نبی پاک دے کول پہنچے، نبی پاک نے جدو ویکھیا نا اپنی بیٹی زینب نو کہ خون نہ لت پاتے، نبی پاک دیاں اکھاں چو چھم چھم آنسو جاری ہو گئے، نبی پاک فرمان لگے اے میری بیٹی اے تینوں کنے تکلیف پہنچائی ہے، یاد رکھے آجے جس باپ دی بیٹی دکھی ہے انہوں کھانا چنگا نہیں جے لگدا، جس باپ دی بیٹی دکھی ہے انہوں کوئی بھی دنیا تے سکون مل جائے تے او دی زندگی اچھی نہیں گزر دی، دکھ اندر ہوئے نا بیٹی تے باپ تے ماں دا سکھ نہیں ہوندا، باپ تے ماں ہمیشہ دکھی رہ دیاں نے، یاد رکھے آجے میری گل، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جلدی کتے بھی بد دعا نہیں سی کی تھی، نہ نبی پاک نے کدی انتقام لیا، لیکن بیٹیاں نال نبی پاک نو انی محبت اتنا پیار اتنی شفقت بیٹیاں دے
نال جدو نبی پاک نے حالت ویکھی نا حضرت زینب دی تے نبی پاک نے اپنے سینے نال لایا نبی پاک فرماندے نے میری یہ بیٹی ہے اے تیرے نال ظلم کنے کیتا ہے تے بیٹی بول کے آندی ہے اللہ دے نبی جی حبار بن اسود نے نیزہ مارے ہے بچے دوی ضائع کر کے رکھ دیتا ہے نبی پاک سینے نہ لا کے تے نبی پاک زاروں کی تار روئے تے نبی پاک نے ایک بات ارشاد فرمائی نبی پاک فرماندے نے میرے صحابیو اے جیڑی میری بڑی بیٹی ہے نا زینب انہوں میری وجہ تو بڑی تکلیفاں آئیاں نے انہوں میری وجہ تو بڑا ہی ستایا گیا ہے اے بڑیاں شانہ والی ہے بڑیاں فضیلتوں والی ہے انہوں میری وجہ تو لوگاں نے بڑے دکھ دیتے کافران نے میری وجہ تو زینب نو بڑا ستایا ہے لو میرے صحابیو میں اعلان کرنا اے ویکھیا جے نبی پاک دا پیار اپنی بیٹی نال میں اعلان کرنا حبار بن اسود نے میری بیٹی نو دکھ پہنچایا ہے حبار بن اسود توانو کعبے دے غلاف نال بھی چمٹیا نظر آ جائے میرے صحابیو انہوں قتل کر دینا ہے انہیں میری بیٹی نو دکھ پہنچایا میں محمد دے کولو برداشت نہیں ہویا کعبے دے غلاف نال بھی چمٹیا نظر آ جائے تے انہوں قتل کر دینا ہے اللہ اللہ انج نبی پاک نے بیٹیاں نال پیار کیتا ہے بیٹیاں نال محبت کیتی ہے اس زخم تو بعد نبی پاک دی بیٹی 6 سال تک زندہ رہی نے ہجرت کر کے مدینے ٹر گئی ابو العاص بھی مسلمان ہو گئے رضی اللہ تعالی عنہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دا خود جنازہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پڑھایا تے نبی پاک فرماندے نے میرے صحابیو جدو قبر تیار ہو جائے نا تے منو دسیا جے پہلے قبر دے وچ رکھن تو پہلے منو دسیا جے جدو قبر تیار ہو گئی نا او بیٹیاں والے ہو نبی پاک دا ذرا پیار چیک کرے آجے نبی پاک خود قبر دے اندر اتر کے تے نبی پاک نے اللہ دے اگے دعا کیتی اللہ اس قبر نو میری زینب تے کھلا کر دے میری زینب نے اگے ہی دنیا تے میری وجہ تو بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے اللہ اس قبر نو میری زینب تے کھول دے وسیع کر دے اللہ میری وجہ تو تے اگئی میری زینب نے بڑیاں ہی تکلیفاں ویکھیاں نے پھر نبی پاک دی بیٹی زینب نو جدو قبر دے اندر رکھن لگے نبی پاک دی محبت ویکھیا جے نبی پاک نے اپنی چادر مبارک اتار کے تے نبی پاک نے صحابہ کرام نو دیتی کہ اے میرے صحابیو میری اس چادر اندر لپیٹ کے زینب نو سپرد خاک کر دیو ایوے نبی پاک دی محبت اے ساڑے واسطے آئیڈیل ہے اے ساڑے واسطے نمونہ ہے اس طرح سانو اپنیاں بیٹیاں نال محبت کرنی چاہی دیئے پیار کرنا چاہی دے شفقت کرنی چاہی دیئے اپنیاں بیٹیاں دے نال اللہ اللہ نبی پاک دی دوسری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ توجہ رکھیا جے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح ہویا حضرت عثمان نال رضی اللہ تعالیٰ تے جنگ بدر دے موقع تے حضرت رقیہ بیمار ہو جاندیاں نے بیماری دا عالم تے نبی پاک فرماندے نے عثمان تینو میرے والوں اجازت نہیں تو جنگ اندر شامل نہیں ہونا تو ایتھے رہ کے میری بیٹی دا خیال رکھنا ہے میری بیٹی دی نال شفقت کرنی ہے تے محبت نال پیش آنا ہے کیونکہ تو میری بیٹی دا خامد بھی ہے تیرے نالوں بہتر کوئی بھی دا خیال نہیں رکھ سکے گا نبی پاک نے حضرت عثمان دیاں ذمہ داریاں لگا دیتیا حضرت عثمان جنگ بدر دے اندر شامل نہیں سن ہوئے لیکن نبی پاک فرماتے نے حضرت عثمان ثواب اندر پورے شامل نے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ بیماری دی حالت اندر بستر تے پئیاں اللہ دے اگے دعاواں کر دیاں نے اللہ میرے بابے نو بدر دے میدان وچ فتح عطا کر دیں
اللہ میرے بابے نو فتح عطا کر دے، وہ پتر نہیں دعا کر دے، اللہ ماشاءاللہ پتر کر دے ہونگے دعا، لیکن تیاں تے ہمیشہ ہی باپ واسطے تے ماں واسطے دعاواں کر دیاں نے۔ جدوں بیٹی دی شادی ہو جاندی ہے نا، اگلے گھر دے اندر سارا سکون بھی مہیا ہوئے نا، تے پھر بھی بیٹی ایک کوئی دعا کر دیئے، اللہ اے سکھ منو نہیں چاہی دے، اللہ میں ایک کوئی دعا کرنی، اللہ میرے امی نو تے میرے ابے نو سکھی کر دے۔ یہی دعا ہمیشہ تیاں رب اگے کر دیاں نے، یہی دعا ہمیشہ بیٹیاں اللہ اگے کر دیاں نے، تے اے بیج حضرت رقیہ چار پائی تے لیٹیاں یہی دعا پائیاں کر دیاں نے، اللہ میرے بابے نو بدر دے میدان اندر فتح عطا کر دے، اللہ میرے ابو جی نو بدر دے میدان اندر فتح نال نواز دے۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی دل دے وچ خواہش رکھ دے نے، میں فتح کر کے تے جا کے اپنی بیٹی نو ملاں گا، جا کے اپنی بیٹی نال پیار کراں گا، محبت کراں گا۔ ادھروں حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دی بیماری بڑھ جاندی ہے، بیماری شدت اختیار کر جاندی ہے۔ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں نے، میرا دل کردا سی میرے بابا جی فتح حاصل کر کے آندے تے میں اپنے ابو دا استقبال کرتی، میں اپنے ابو نو اگوں ویلکم کر دی۔ اللہ تیریاں مرضیاں نے، اللہ تیریاں مرضیاں نے۔ نبی پاک دے واپس آن تو پہلے نبی پاک دی بیٹی حضرت رقیہ بیماری دی شدت دی وجہ تو فوت ہو جاندیاں نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دفن واسطے جنازہ پڑھ کے دفن واسطے لے کے چلے جاندے نے۔ ادھروں نبی پاک ویت نبی پاک دے صحابہ بھی واپس آ جاندے نے، مدینے پہنچ دے نے۔ نبی پاک فوراً پوچھ دے نے، میرے صحابیو منو میرا عثمان تے منو میری رقیہ نظر نہیں آ رہی۔ صحابہ کہن لگے، اللہ دے نبی جی تہاڈی رقیہ فوت ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انی بات سنی نا تے نبی پاک دیاں اکھاں چو چم چم آنسو نکل آئے۔ نبی پاک فرماندے نے، عثمان کتے؟ اللہ دے نبی جی انہاں دے دفن واسطے قبرستان گئے نے۔ نبی پاک فرماندے نے، منو قبرستان لے جایا جائے۔ نبی پاک قبرستان تے جا کے قبر دے اوپر کھڑے ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے سیدنا عثمان دیاں اکھاں چو بھی چھم چھم آنسو جاری نے، تے حضرت رقیہ واسطے دعا نبی پاک کر رہے نے۔ نبی پاک دیاں اکھاں دے وچوں بھی چھم چھم آنسو جاری نے۔ نبی پاک نے تے اس طرح بیٹیاں نال پیار کیتا ہے، محبت کیتی ہے۔ اج اس نبی دا امتی ہو کے بیٹیاں تو نفرت نہ کریا کر، بیٹیاں تو نفرت دا اظہار نہ کریا کر۔ جنہ پیار بیٹیاں نال کرنا ہے اس تو ڈبل پیار بیٹیاں نال کریا کر، تے یاد رکھو انہاں نو کدی بھی چڑکا نہ مارے ہجے، انہاں نو کدی بھی دبکا نہ ماریا کرو، ہمیشہ انہاں نال پیار نال گل کرو۔ تھوڑے پیار نو بڑی اہمیت دین گیا، تھوڑی شفقت نو بڑی اہمیت دین گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، لا تکرہوا البنات فإنہن المونسات الغالیات۔ حضرت عقبہ بن عامر حدیث پاک دے راوی نے، نبی پاک فرماندے نے، او کائنات والے او لا تکرہوا البنات، لا تکرہوا البنات، بیٹیاں تو نفرت نہ کرو، اے نفرت کرن والیاں چیزاں نہیں جے، اے جیڑیاں نے فإنہن المونسات الغالیات، اے تے پیار کرن والیاں چیزاں نے، محبت کرن والیاں چیزاں نے، شفقت کرن والیاں چیزاں نے۔ تے نال نبی پاک فرماندے نے، الغالیات، میرے صحابہ بیٹیاں بڑی قیمتی چیزاں نے۔
نبی پاک فرماندے نے بیٹیاں بڑی قیمتی چیزاں نے، انہاں نال پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے۔ اللہ اللہ توجہ ذرا کرنا، اے آندیاں لے کے رحمتاں وی، بابا دے رزق وچ برکتاں وی، اے آندیاں لے کے رحمتاں وی، بابا دے رزق وچ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے۔ بڑی پیاری گل دے بڑا پیارا جملہ ذرا غور کریا جے، جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں نے، جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں نے، ویڑے نو سنجا کر جاندیاں نے، ویڑے نو سنجا کر جاندیاں نے، ویڑے دی زینت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے۔ اللہ پاک دا قرآن پاک ہے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ نبی پاک دی آمد تو پہلے نا بیٹیاں نو اسی طرح ہی زندہ درگور کر دیتا جاندہ ہے، مار دیتا جاندہ، پتہ چلدا ہے بیٹی ہے، عورت نو قتل کر دیتا جاندہ، اوہی معاملہ، اوہی کنڈیشن، اوہی صورتحال اج اسلام تو بعد بھی ملک پاکستان دی کم و بے اوہی صورتحال نظر ہوندی ہے۔ اللہ اللہ، میاں والی دے اندر جو واقعہ ہویا سارے دوست احباب دے علم دے اندر ہے۔ جس دن دا واقعہ ہویا نا اس دن تو لے کے اج تک جمعے تک میں کر جدو بھی آنا میں اپنی بیٹی نو گود وچ بٹھانا، بار بار او دے بوسے لینا، پتہ نہیں دل دی کی کیفیت بن گئی ہے کہ اس معاشرے نو کی ہو گیا ہے، اس نبی دے امتی نو کی ہو گیا ہے۔ اتنی درد بری داستان ہے۔ جدوں بھی اس بیٹی دی میں تصویر وینا اللہ دی قسم اکھاں چوں آنسو نکل دے نے۔ ماشاءاللہ اللہ پاک نے اتنا سونا، اتنی موٹیاں موٹیاں اکھاں دے کے اللہ نے اس جنت لڑکی نو پیدا کیتا ہے تے صفاق قسم دا، بدماش قسم دا، ظالم قسم دا او دا باجڑا اخباب ہے۔ اللہ اللہ اللہ، میں پڑھ رہا سا لکھن والے نے لکھے ہے جدوں ہاسپٹل دے اندر بیٹی پیدا ہوئی، نرس بڑی خوشی دے نال انہوں اٹھا کے لے کے آئی ہے، باپ نو آگے آندی ہے مبارک ہوئے اللہ نے بیٹی عطا فرمائی ہے۔ فوراً پکڑ دے تے لے آ کے جس سٹیچر تے جس بیڈ تے وہ دی ماں لیٹی اتھے سٹ کے تے چلا جاندہ ہے، آدھا منو بیٹی نہیں چاہی دی، میں اس بیٹی نو کی کرا، منو بیٹی نہیں چاہی دی۔ ماں رو رو کے آندی ہے دے اندر
اندر میرا کی قصور ہے؟ اللہ دیاں عطاواں تے اللہ دیاں مرضیاں نے، اللہ پاک نے عطا کر دیتی ہے، دے اندر تے میرا قصور کوئی نہیں۔ خیر اس صفاق تے ظالم جڑا باپ ہے، انہوں بیٹی تو بڑی نفرت ہے، انہوں بیٹی تو بڑی نفرت ہے۔ اللہ اللہ کتے اللہ پاک نے اس بیٹی نو زبان دیتی ہوندی نا تے او بول کے آندی ابو جی میں تو آڈے کولو مطالبے تے نہیں نہ کران گی، ابو جی میں تے تھوانو جہنم تو بچا کے رب دی جنت لے جاواں گی، ابو جی میری پرورش کرو گے تے میں تھوڑے جنت جان دا سبب بن جاواں گی۔ کم و بیش زیادہ نہیں 7 دن گزرے، ماں دی چھاتی نالے جنت چھوٹی بچی معصوم بچی دودھ پیندی ہے پئی، اس صفاح قسم دا باپ جیڑا انج چھین کے اوپر کمرے اندر لے جا کے یا کسے دوسرے روم میں لے جا کے 5 گولیاں مار کے تھی انہوں مار دیندا ہے۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ اور قیامت کنوں کہندے نے، اور اس تو بعد کیڑا قیامت دا منظر تسی ویکھنا چاہندے ہو، اور اس تو بعد کس طرح دی قیامت دا سانو انتظار ہے۔ یار او بیٹی تے اتنی کمزور، اتنی صنف نازک، اتنی کمزور ہوندی ہے، ایک چڑک باپ مار دے سارا دن دی اکھ چوں آنسو خشک نہیں ہوندا۔ ظالماں بدبختہ مار نہیں سی، ایک کدی گولی تے گزارا کر لیندو، 5 گولیاں او سہن جوگی، او غریب مسکین ہے تے صحیح نہیں جوگی، کیوں اینا ظلم کر دے ہو، کیوں اینی ظلم دی داستان رقم کر دے دے ہو۔ زمانہ جاہلیت دیاں باتاں تے بھولی گئیاں، زمانہ جاہلیت دا ظلم تے بھولی گیا، زمانہ جاہلیت دیاں گلاں تے بھول گئیاں، او تے چلو زندہ درگود کر دے سن، مٹی پا چھڑ دے سن۔ میں اس بچی دی ویڈیو ویکھی، ریسکیو والے اوتھے پہنچے، بیٹی نو میں ویکھیا سسک سسک کے بیٹی دی جان نکل دی پئی ہے۔ یار بڑا ہی دردناک واقعہ ہے، کیوں اینا ظلم بیٹیاں دے نال؟ قیامت والا دن ہوئے گا، اے جنت اللہ دے دربار چ کھڑی ہوئے گی۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ سوال کرے گی، سوال کرے گی۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ مینوں کیوں قتل کیتا ہے، میرے قتل دی وجہ کی ہے، کیوں مینوں مارے ہے تے کیوں مینوں قتل کیتا ہے؟ اللہ اللہ اللہ۔ بہرحال بڑا ہی خوفناک تے دردناک واقعہ ہے، قسم اللہ دی بیٹی دے معاملے دے اندر معاشرے دے اندر بڑے غلط نظریات رکھے جاندے نے۔ میں ایک حدیث بیان کرنا لازمی سمجھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا بڑی پیاری بیٹی ہے، بڑی لاڈلی بیٹی ہے، بڑی وفادار بیٹی ہے، خامد نال بھی وفا تے باپ نال بھی وفا، اور بڑی حیا والی بڑی شرما والی نبی پاک دی یہ بیٹی ہے پیاری فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یار ایک تاریخی رقم کر دیتی ہے ماں جی فاطمہ نے، باپ دے انتقال تو بعد نبی پاک دی وفات تو بعد 6 مہینے زندہ رہی نے، 6 مہینے دے اندر کدی کسے نے ماں جی فاطمہ نو مسکراندیاں نہیں سی ویکھیا۔ اینیاں باپ نال شفقتاں کر دیاں نے، اینی باپ نال محبتاں کر دی۔ یار میں کسے دی گل کی کراں، میں جدوں بھی گھر جانا ہوندا ہے، میری بیٹی جڑی ہے جدوں بھی باہروں کسے موٹر سائیکل دا ہارن سن دی ہے فوراً دروازے وال آندی ہے، بابا بابا کر دی آندی ہے۔ حالا 1 سال تے 2-3 مہینے آندی ہے، اے بیٹیاں خود ہی پیار کر دیاں نے، خود ہی پیار لیندیاں نے، خود ہی پیار لیندیاں نے، تے گود
दे विच बह जांदी है ते फिर प्यार ते मुहब्बत करदी रहिंदी है। चीज़ नूं इंज निकाल के ना छापर डब्बे चो खुद नहीं खांदी, मेरे मुँह अंदर पांदी है। इन्नियां शफकतां करन वालियां बेटियां नूं किथे मारन नूं दिल करदा, इन्नियां मुहब्बतां करन वालियां बेटियां नूं किथे झिड़का मारन नूं दिल करदा, इन्नी प्यार ते मुहब्बत करन वालियां बेटियां नूं किथे झिड़का ते किथे दबके मारन नूं दिल करदा। अपने ज़मीर ते कंट्रोल कर लिया करो, गुस्सा आ भी जाए ना इन्हां बेटियां नूं झिड़कना मारिया कर। नबी पाक ने कदी भी अपनी चौं बेटियां दे विचों किसे नूं भी नहीं, नबी पाक ने कदी गुस्से नाल बुलाया, कदी भी किसे नूं गुस्से नाल नहीं छिड़किया। नबी पाक दी हदीसे पाक सुनना, मां जी ऐशा बयान कर दिया ने रजी अल्लाह तआला अन्हा, असी सारियां बीवियां नबी पाक दे कोल तशरीफ फरमा। सही मुस्लिम दी हदीसे पाक है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बेटी फातिमा आईया ने नबी पाक ने 5 चीज़ां इख्तियार कीतियां। बाप बैठे हो, बेटियां मिलन वास्ते आना, ऐ 5 चीज़ां लाजमी इख्तियार करया करो। बेटी दे दिल दे अंदर मुहब्बत बढ़ जाएगी, बेटी खुश हो जाएगी, मेरे बाप ने मैनू बड़े अच्छे तरीके नाल वेलकम किया। नबी पाक जो वेख दे दहलीज दा दरवाज़ा फातिमा टप आई है, मेरे घर पहुँच गई है। नबी पाक अपनी जगह तो उठ के दरवाजे तक आके बेटी फातिमा दा इस्तिकबाल करते ने। फातिमा दा रजी अल्लाह तआला दा इस्तिकबाल कर दे। फिर नबी पाक दूसरे नंबर ते अपने सीने नाल लगाई रख दे, थोड़ी देर अपने सीने नाल ला के ना, फिर उस तो बाद नबी पाक मत्थे तो बोसा लेंदे। तीसरे नंबर ते नबी पाक है पिछानी तो बोसा लेंदे। बाप बैठे हो, कदी इंज दा मंजर घर च पैदा कीता, बेटे नूं ते बड़ा ही चुमना, कदी होंठ कदी रुखसार कदी मत्था। इन्हां बेटियां ने कल ते परसों चौथ एक दिन आना, तेरे अगे उच्चा बोलना है, तेरे अगे उच्चा बोलणगे, बाहरों अलामा लैके आउणगे, तेरी पगड़ी नूं दाग लाउणगे। ये धीआं जेड़ियां ने ना कदी भी उच्चा नहीं बोलदियां। मापे जनाब सौहरियां दे घर टुर जाण, उत्थे भावें जिन्ने मर्जी दुख मिलदे होण, जिन्ने मर्जी ताने ते मेणे मिलदे होण, दिल दे विच इन्हां दी कोई गल हुंदी है, मैं अपने अब्बे नूं परेशान नहीं करना, मैं अपनी अम्मा जी नूं परेशान नहीं करना। जो भी तुसी फोन करोगे आखोगे अम्मी जी अब्बू जी बड़े सुखी आ, मैनू तो दुख ही कोई नहीं, मैं तो हमेशा वास्ते सुखी सुखी हाँ, मैनू किसी किस्म का कोई दुख नहीं। बाप बैठे हो, प्यार करया करो अपनिया बेटियां नाल, मुहब्बत कीता करो अपनिया बेटियां दे नाल। तीसरे नंबर ते नबी पाक सैयदा फातिमा दा बोसा लिया कर दे। फिर नबी पाक चौथे नंबर ते पता की कर दे, इंज नबी पाक बेटी प्यारी फातिमा दा हाथ पकड़ के अपनी जिथे जगह ते बैठे होंदे सन उधर नूं लैके टुर पैंदे सन। फिर इस तो बाद नबी पाक 5वें नंबर ते नबी पाक की कर दे, अपने नाल चार पाई ते या थले जिथे भी नबी पाक बैठे होंदे बैठा लेंदे ते उथे बैठा के फिर नबी पाक प्यार वालियां बातां कर दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे मैं पढ़िया, या अपने नाल बिठांदे या उस जगह ते बैठा देंदे, खुद उठ के खड़े हो जाते। जिस जगह ते बैठे होंदे सन ना उस जगह ते अपनी बेटी फातिमा नूं बिठा दिया करदे सन। ऐ मेरे नबी दी सीरत है, ऐ मेरे नबी दा पैगाम है साडे वास्ते। क्या सानू साडियां बेटियां शादीशुदा जेड़ियां ने मिलन वास्ते हुण साडा यही रवैया हुंदा है, वीरां दा यही रवैया हुंदा है। तेरी दहलीज तो ना की लै जाना है, अपना नसीब लै जाना है, मुकद्दर लै जाना है। याद रखिया जे, मैं ज़ाती तौर पर तजर्बा किया है, जदों किसी बाप के उत्ते रिजक की तंगी है ना, अल्लाह नू बेटी अता कर देना तो बेटी की बरकत के नाल अल्लाह पाक उहदे रिजक दियां तंगियां दूर फरमा देंदे। बाबे दे रिजक की तंगी दूर करने वास्ते आउंदी है बेटी। अल्लाह ने मैनू बेटी अता फरमाई, 2-4 दिन 10 दिन बाद या उस 2-4 दिन 10 दिन 15 दिन पहले की गल है, मेरे घर दे विच बंदे चल के आए कि कारी साहब तुसीं सानू आके मस्जिद च नमाज पढ़ा दिया करो, असीं तुहानूं इन्ना वजीफा देंगे।
میری بیٹیاں باعث برکت نے رزق دے اندر، اور نعمتاں رحمتاں نے، اور بیٹیاں دنیا تے انہاں دی پرورش کرو گے نا تے جہنم تو نجات تے جنت تے جان دا ذریعہ تے سبب نے۔ اور بیٹیاں نو اللہ پاک، بیٹے کوئی اللہ معاف کرے حقیر شے نہیں، اللہ نے فرمایا دنیا دی زینت المال والبنون، مال تے بیٹے یہ دونوں دنیا دی زینت نے، تے والباقیات الصالحات جڑیاں بیٹیاں نے نا یہ آخرت دا سرمایہ ہے، جنت تینوں اللہ دے، جنت دے وچ اللہ دے نبی دا گوانڈ لے کے دے دین گیاں۔ انہاں نال پیار کریا کرو، محبت کریا کرو۔ اللہ پاک سانو انہاں بیٹیاں نال جڑے بھائی بیٹھے ہو اپنی سسٹراں نال پیار کرو، محبت کرو، تھوڑے کپڑے پریس کرن، تھانو روٹی دین، تھوڑی جتی پالش کرن، ہر تھوڑا نخرہ برداشت کرن، تھوڑیاں بیٹیاں، تھوڑیاں بہناں، کم از کم انہاں واسطے نرم لہجہ رکھیا کرو۔ جوانوں نرم لہجہ، میں کئیاں جواناں نو ویکھیا بڑے اتھرے بولن گے، بڑے ہی اتھرے، تے باہر آ کے بھاویں اپنے یاراں کولوں چپیٹاں ہی کھاندے ہون، تے گھر بھੈਣਾں تے انج رو پان گے جویں انہاں نو پتہ نہیں کیڑی شے تنگ پئی کردی ہے۔ نہ جوانو یہ کام نہ کرو، اپنی بہناں واسطے نرم دل ہو جاؤ، اپنی بیٹیاں واسطے نرم دل ہو جاؤ۔ اللہ پاک رحمت دے خزانے تے برکت دے خزانے کھول دے گا، رزق دیاں تنگیاں اللہ پاک دور کر دے گا۔ اللہ پاک منو تے تھوانو پیار تے محبت کرنے والا بنائے، اور اللہ پاک جہلیت دیاں باتاں ساڈے ملک پاکستان چو ختم فرمائے۔ اللہ پاک میرا تھوڑا حامی و ناصر ہوئے۔ وما علینا الا البلاغ المبین۔